گی، ناشکری نہیں کریں گی۔ عرض کیتا ویرا غم نہ کریو، اگر امتحان آ گیا تے زینب زینب نہیں رہے گی، زینب بھی حسین بن جائے گی۔ امام علی مقام امام حسین تاریخ وچ آندا ہے اپنے خیمے مبارک چوٹے، پاک بی بی شاربانو دے خیمے وچ آئے، فرمایا شاربانو تو ایران دی شہزادی یذکر دی بیٹی نوشیروان دی پوتی ہیں، بڑیاں نازاں نال پلی ہوئی ہیں، شاربانو میں سلام پیش کرنے ایران دی شہزادی ہو کے محمل دیاں گدیاں تے سون والی مدینے دے مسافر نال مسلے تے گزارا کی تئی۔ شاربانو کربلا دی صحرا دی رہتے میرے نال صبر و شکر کر دی رہی ہیں، ہن میں راضیاں آخری گھڑیاں آ گئیاں نے، شاربانو رات ہو گئی ہے، اپنے پترانو بھی نال لے لے، چند سپاہی بھی نال دے دے نوا، مدینہ جانا چاہنی ہے ٹر جا، مکے جانا چاہنی ہے ٹر جا، ایران سفر کرنا چاہنی ہے ٹر جا۔ رو کے عرض کیتی میرے سر دیا سائیاں آخری ویلے قدمہ کل جدا نہ کر۔ میری امام نے فرمایا شاربانو تو نہیں جان دی، دن چڑھے گا تیرے سر دا لڑا نہیں ہوئے گا، جنہ بیویاں دے خامد ٹر جان دیئے انہاں بے وعدہ کی حال ہوندہ ہے۔ شاربانو پتہ نہیں میرے بعد تیرا کوئی خیال کرے گا یا نہیں کرے گا، میں راضیاں ٹر جا۔ عرض کیتی آقا میں منیاں، اگر میں ایران دی شہزادی تو اسلام دا شہزادہ، میں یذکر دی بیٹی تو علی شیر خدا دا بیٹا، میں نوشیروان دی پوتی تو رسول اللہ دا دوترہ میں، اگر سیدہ زینب کربلا دی مٹی تے گزارا کر سکتی ہے، میں زینب تے نہیں بن سکتی، پر وعدہ کرنیاں زینب دے قدم نال قدم ملا کے اللہ دے قرآن نو یاد کرانگی۔ یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ آقا میں صبر و شکر ادا کرانگی، فرمایا شاباش۔ رات گزر دی جا رہی ہے، امام علی مقام امام حسین اپنے 18 سالان دے پتر اکبر نو بلایا۔ اکبر جی بابا، فرمایا بیٹا گھڑی مشکل آ گئی ہے اور بڑھڑے پیو دا کم بن دے، اگر ایسا مقام آ جائے تو جوان اولادنا مشورہ کر لینا چاہیے، بابا حکم کرو۔ فرمایا بیٹا پانی 3 دن ہو گئے نے بندے، تیری رائے کے وے، اگر کمیں تے بیعت کر لئیے، گھر بچ جائے گا، بچے بچ جان گے، سب کچھ مل جائے گا۔ امام علی اکبر نے عرض کی تھی بابا میرے کو پوچھ دیو، میں جوان ہاں، میں سمجھنا ہے کہ میں نہ ساریاں چیزاں دی ضرورت ہے، جوان دیاں بہت ساریاں حسرتاں ہوں دیاں نے، لیکن بابا غم نہ کریو، میں آپ دے قدم قدم ملا کے کھلواں گا، فکر نہ کریو۔ اکبر دی گردن تے کٹی جا سکتی ہے لیکن اسلام دے جھنڈے نو زمین تے نہیں ٹکن دیاں گا۔ امام علی مقام امام حسین نے فرمایا شاباش۔ نماز فجر دا وقت قریب آ گیا، شہزادے نے کربلا دے ٹبے تے کھڑی ہو کی اذان فجر پڑھی، میرے امام پاک نے جماعت کرائی، سلام پھیریا، ہاتھ اٹھا کے دعا کی تھی الہی وہ صبر مجھے دے جو کسی نے نہ ہو پایا، نانا بھی کہیں اس نے میری امت کو بچایا، اور وہ علم عطا کر تو حسین ابن علی کو، سب مجھ کو ستائیں پر میں ستاؤں نہ کسی کو۔ دن چڑھیا تے کربلا دا بازار گرم ہو گیا، امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نو جس پتر نے مشورہ کی تھا، ای بیٹا 18 سالہ دا اکبر ہے، امام نے ویکیا تے پتر خیمے وچ کھلوتا ہے، سید اللہ دا صبر و شکر پہ ادا کر دے،
چمنستان زہرا دیاں کئی کلیاں کربلا دے میدان وچ کملیاں جا چکیاں نے، قتل ہو چکے نے۔ امام نے پتر دے چہرے وال ویکھیا، اکبر کیوں آیا میں؟ بابا شہادت دی اجازت لینا چاہنا ہے، میدان کربلا وچ جانا چاہنا ہے۔ میری امام نے پتر دے چہرے وال ویکھیا، فرمایا بچیا اجازت تے دے دیا پر دل نہیں کردا تیرے چہرے وال ویکھنا وا، سر تو لے کے پیراں تک نانے مصطفیٰ سامنے آ جاؤندا ہے۔ اللہ تعالیٰ نے تینوں کملی والے دا شبیہ بنایا ہے، اے بیٹا دل نہیں کردا میں نانے دی تصویر گوا دیاں۔ عرض کیتی بابا اگر میں نہ گیا تے کربلا دی تاریخ لکھن والا لکھے گا، بڑھا پیو میدان وچ ماریا گیا تے جوان پتر گھر بیٹھا رہیا، بابا مینوں اجازت دیو۔ امام نے فرمایا بچیا کرے گل لیتے جا، پر جاندی واری پھوپھی زینب کولو پوچھ لویں جنہیں 18 سال تینوں ماں بن کے پالے آوے۔ سید خیمے چ گئے، سیدہ قرآن پہ پڑھ دیا نے، سلام عرض کیتا، برادیا پترا وعلیکم السلام، کیوں آیا اکبر؟ پھوپھی اکبر سوالی بن کے آیا ہے، نہ سوال دا آیا۔ عورت سیدہ طیبہ طاہرہ دی پاک بیٹی اپنے براول ہاتھ بن لیتے، فرمایا اکبر بڑی اوکھی جی آن کے سوال کی تئی، میرے برادیا پترا میں ساری زندگی ترسدی رہی ہوں پھوپھی کو کچھ منگے پر کدے منگیا نہیں ہاں۔ اکبر جو دیندی رہی ہوں اپنی مرضی نال، اج منگیا بھی آتے بڑی اوکھی منزل تے آن کے۔ اکبر اج زینب بڑی وڈی غریب ہو گیا، اج پانی نہ منگی کھجوراں نہ منگی، پھوپھی میں پانی تے کھجوراں لین واسطے نہیں آیا، میں تے شہادت دی اجازت لین واسطے آیا وہاں۔ سیدہ تیرے حوصلے تو قربان۔ سیدہ نے ایک بھری، فرمایا بیٹا کون ایسی عورت ہوندی ہے جڑی اپنے بچیاں نو اجازت دے وے موت واسطے؟ پر بیٹا یہ معاملہ ایسا ہے، جا نانا مصطفیٰ آب کوثر لے کے تیرا انتظار پہ کر دینے، پر جا ذرا جاندی واری ماں شاربانوں نے بھی سلام کری۔ حضرت نائلہ دے بیٹے سن حضرت امام علی اکبر اپنے بھائی اصغر دی ماں شاربانوں کھل گئے ہیں، اماں سلام ہوئے اجازت لینا چاہنے ہیں۔ فرمایا جا بچے آپ پھوپھی زینب کو پوچھ لیتے، یہاں پوچھ لیتے ہیں۔ فرمایا جا میں کونوں نہیں روکن والی، پر حسین دا پتریں وعدہ کر کے جا کربلا پہ آ جانے، دشمنہ دے تیر تے تلواراں لگن گیاں، عرباں دا رواج ہے کنڈ نہ وکھاویں، وعدہ کر جو بھی تیر آئے تیرے سینے وچ لگنا چاہیے۔ جوانہ والی موت مری، میں اماں وعدہ کرنے۔ شہزادہ میدان وچ گیا کہ شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، رن ایک طرف چرہے کوہن کانپ رہا ہے، دلیری نہ لڑے، لڑدیاں لڑدیاں پیاس نے تڑفایا، آواز دے کے خیمیاں والمو کر کے کیا یا بالاتش یا بالاتش، پانی چاہی دے، پانی پانی۔ میری امام پاک نے فرمایا بیٹا آجا واپس آجا۔ جوان آیا، سواری نہیں دوڑاندہ آیا، حسین دے قریب آئے تے میرے امام نے فرمایا پترا اگر پانی ہوندہ تے تیرے خاندان دے اتنے فرد کیا ذبح ہوندے؟ بابا اگر پانی نہیں تے پھر بلایا کیوں جے؟ تاریخ وچ ہوندہ ہے۔ میرے امام نے فرمایا بیٹا پانی تے نہیں سی پر تو پانی منگے ہے، سوال کیتا ہے تے رسول اللہ دے گھرانے دی شان دے خلاف ہے کہ دروازے تے کوئی سوالی آوے تے انہوں خالی موڑ دئیے۔ بچپن وچ نانے نے زبان چسائی سی، حسین پاک نے اپنی خشک زبان اپنے پتر دے منہ وچ رکھ دیتی، فرمایا اکبر انہوں چوس لے، یقیناً نانے دی چوسی ہوئی زبان دا اثر باقی ہے۔ زبان چسا کے فرمایا جاؤ بیٹا اللہ حافظ، اللہ دے دین پیچھے قربان ہو جاؤ۔ جوان گیا، پھر بڑی دیر تک لڑدے رہے، ایک ایسا برچہ سینے وچ لگا کہ آہ نکلی اور شہزادہ زمین تے آیا، آواز دے کے کیا بابا میں نو سنبھالیو، یارو صدیا اکبر آؤ بابا،
ادو ٹریا پتری علی دا قدم قدم تے حمد نو پڑھدا مظہر لم یزلی دا تو صبر تا کر میڈا صابر بچڑا